اج جی نا ماشاءاللہ اماں جی نے وی آنا وا۔ تے اج امی نوں آپاں زبردستی کر لینی اے۔ ٹھنڈی ہوا چلدی، پنکھے۔ الحمدللہ جی، بھابی ہوری آئے، بیبے ہوری، مومن، بھابی، باجی، امی۔ امی نوں اسیں اپنے کول ای رکھ لیا سی تے بھائی ہونی چلے گئے سیگے۔ تے ہن جیہڑا نا اسیں ماشاءاللہ جی، ساڈے کول جی آئے سی مہمان ساڈا گھر دیکھن واسطے۔ اوہ کہہ رہے سی کہ اسیں جدوں تہاڈا ولاگ دیکھدے سی نا، بھائی ہوری مینوں دس رہے سی کہ جدوں تہاڈا ولاگ دیکھدے سی، اسیں روز سوچدے سی کہ ایہہ گھر کتھے اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ چلو جی، ہن ایتھوں جی اسیں ہن پیالیاں پسند کرنے آں، ایتھے کتے نظر سی نہیں آ رہیاں۔ پیالیاں پئیاں کتھے؟ ہے ای نہیں پیالیاں۔ کیوں؟ ختم ہوئیاں۔ تے کدوں ملن گیاں ہن؟ کل نوں۔ ہور کسے کول پئیاں ایتھے؟ لو جی، پیالیاں ایتھوں وی نہیں لبھیاں۔ آہ پیالہ ہیگا، دکھائیں۔ اچھا، یعنی کہ پیالے ای پین، پیالیاں نہیں۔ ایہہ کنے دا پیالہ؟ ایہہ جی 180 روپے دا۔ 180 روپے دا۔ اچھا، کوئی پیار محبت اگر کرو تاں فیر اسیں لے لئیے، نہیں کرو گے تے نہیں لواں گے۔ ایہدا 150 روپے لگے گا۔ ہاں، 150 روپے لگے گا۔ تے مارکیٹ بند اے جی، ہڑتال اے اج، 26 تاریخ اے نا، اس وجہ تے، فلسطین دی وجہ توں اے۔ جی جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ مقدس، ہن گل ایہہ اے، سارا شہر میں پھر کے آیا، اج 26 تاریخ اے تے شہر بند اے سارا، ہڑتال اے۔ پیالیاں نہیں لبھیاں مینوں۔ دو دکاناں سی، دوناں توں پتہ کیتا تاں پیالیاں نہیں لبھیاں۔ تے میں آکھیا چلو ہن سویرے لے لواں گے پیالیاں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ اج جی نا ماشاءاللہ اماں جی نے وی آنا وا تے نا دوسرا ملن واسطے، تے اماں جی نے رکنا نہیں ہیگا، تے پر اسیں نا زبردستی اج رات نوں جیہڑا اپنے کول رکھنا وا۔ تے دیکھیے اینا مزہ آئے گا نا، گپ شپ کراں گے، گلاں کراں گے، کیونکہ رات نوں جدوں بہہ کے گلاں ماردے آں، گپاں ماردے آں، بڑا مزہ آندا وا۔ ایتھے چارپائیاں ڈاہیاں ہون گیاں تے اج امی نوں آپاں زبردستی کر لینی اے۔ ٹھنڈی ہوا چلدی، پنکھا لگیا ہوندا وا تے نال گپاں شپاں چلدیاں ہوندیاں، بڑا مزہ آ رہیا۔ ہاں۔ الحمدللہ جی، جنت گل نوں نوا توا کے نا، فریش کر کے نا تے سوا دتا وا تے ہن سو رہی اے۔ میں کہیا چلو نا باہر ہوا چلدی نا، باہر پا دینی، کیونکہ اج گرمی، انتہا دی گرمی سیگی، تسیں سوچ وی نہیں سکدے ہیگے۔ آپ وی فریش ہوئے تے جنت گل نوں وی فریش کیتا، کیونکہ گرمی اینی سی، 45 ڈگری حرارت سی گرمی۔ تے اس کر کے نا اسیں کہیا کہ نا، ہاں، پنکھے دے نیچے باہر نکلن نوں دل ای نہیں کردا سی، اینا سیک سی۔ تے کافی میریاں نا بھیناں کمنٹ کردیاں سی کہ جنت گل دا نا سر نہیں سوہنا بنیا ہیگا، پر اسیں سر کوشش کری دی ایہدا سدھا رکھن دی، سر، ایہہ سر پاسا نہ لے لیندی، کدی ایدھرلا پاسا لے کے سو جاندی، کدی ایدھر سو جاندی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ کمنٹ کی کردی سی، نال ایہہ وی دسیے نا جی۔ کمنٹ جی اوہ میریاں بھیناں کردیاں سی کہ آپ لوگ اتنے ڈھیٹھ ہیں، آپ کو اتنا بولا ہے کہ آپ جو ہے نا جنت گل کا سر سیدھا نہیں رکھتے۔ سدھا تاں جی کیہدا دل نہیں کردا ماں پیو دا کہ ساڈے بچے دا یا بچی دا سر سوہنا نہ بنے، لیکن کوشش بڑی کری دی اے، لیکن اوہ سر پٹھا کر لیندی سی۔ لیکن ہن جیہڑا نا اسیں اس تے مزید فوکس کراں گے کہ ساڈیاں بھیناں ساڈے نال ناراض نہ ہون۔ میں جی ہن باہر دروازے دے سامنے جیہڑا تھڑا بنایا سی نا، اوتھے جی بڑا گھاہ گھوہ اٹھیا ہویا سی تے میں اوہ صفائی کر رہیا کہی دے نال۔ تے مقدس نوں میں کہن آیا، مقدس، گرمی بڑی اے، پسینو پسین ہویا پیا میں، تے لیمبو پانی جیہڑا نا اج بنا لے، شکنجی جیہنوں کہندے، ٹھیک اے نا؟ میرا تھوڑا جیہا کم رہ گیا، میں کر کے فیر آنا واں۔ نالے تھوڑا اپنی یوٹیوب فیملی نال شیئر کردے آں۔ گھاہ تھوڑا بہت رہ گیا جی، میں کہیا تہاڈے نال شیئر کر دئیے کہ جیہڑا رہ گیا نا، اوہنوں اجے صاف کرنا وا۔ ایہہ دیکھو نا جی، آہ اجے رہ گیا، پچھوں پچھوں میں کر لیا صاف، ایہہ رہ گیا وا۔ تے اوہ جیہڑا سامنے گند وگیا، بہت بھیڑا لگدا اے لنگھدیاں ٹپدیاں، جیہڑا نا صفائی ہونی چاہیدی۔ تے میں کہیا کہی دے نال ایہہ وی صاف کراں گے، اوہ اک دا بوٹا لگیا اے، اوہنوں وی کلہاڑی نال کٹاں گے تاکہ اوہ وی جگہ صاف ہو جاوے۔ تے پانی پونی چھڑکاں گے، پانی ویکھو نا کتے وی نہیں چھڑکیا، تاکہ مٹی جیہڑی نا بیٹھ جائے گی۔ تھوڑی جیہی ہوا چلدی تے ساڈے گھر چ ریت ای ریت ہوندی اے۔ مقدس، میرا تھوڑا جیہا رہ گیا گھاہ گھوہ پٹن نال تے پانی چھڑکنا اے، فیر شکنجی پی کے۔ الحمدللہ جی، ایہہ صفائی ہو گئی۔ اوتھے وی میں ریت روت اکو جیہی کر دتی اے۔ رہ گیا دوسرا اک دا بوٹا، ایہنوں وڈھدے آں۔ کہاڑی میں آہ لیا کے رکھی اے۔ الحمدللہ جی، اک وی وڈھیا گیا، سارا کجھ ہو گیا۔ اوتھوں وی اکو جیہی۔ ہن جی ایتھے لے آؤندے آں پیپ، تے پیپ لیا کے پانی چھڑکدے آں۔ پیپ جی ساڈا اوہ پیا وا، موٹر دے اتے کھڑا کیتا ہویا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بچاویں لکڑ نہ ایدھر آ جاوے۔ اچھا، ایہہ بنھیا ہویا رسیاں نال، ایہنوں کھولدے آں۔ پانی جیہڑا نا جی ماشاءاللہ چھڑک رہیا نا، تے پانی دی وجہ توں ہوا جیہڑی اوہ ٹھنڈی لگ رہی ہے۔ ادھر سارا میں چھڑک لیا جی، تے ایہہ جیہڑا نا ایہہ رہ گیا۔ لو جی، درخت دے اوپر نا مٹی بہت سیگی، اس کر کے نا اسیں کہیا ایہنوں نوا دیندے آں تاکہ ٹھنڈا ہو جائے گا، فیر ٹھنڈی ہوا دے گا۔ ہوا نکی دینی وچارے نے، اجے ہے ہی چھوٹا۔ دے گا، تھوڑا بہت تاں دے گا نا ہوا۔ ایداں لگ رہیا نا جیویں بارش ہو رہی ہے، پر پیپ نال اوپر پانی سٹن ڈئے۔ الحمدللہ جی، ہن ذرا اپنے پانی شانی باہر تے لگا لیا وا، تے ہن پرندیاں واسطے نا میں چاول رکھے سیگے تھوڑے جیہے، میں کہیا ایتھے پا دیندے تاکہ پرندے نا چگ کے کھا لین گے تے دعا دین۔ روزانہ نا کسے دو تن ٹائم لازمی پرندیاں نوں چیز پائی دی ہے، روٹی پا دئی دی، کدے چاول پا دئی دے، ایداں دی شے کوئی پا دئی دی، تاکہ نا پرندے کھاندے پیندے رہن گے تے نالے دعا دین گے۔ ماشاءاللہ جی، جنت گل جیہڑی ہے سوں گئی۔ مقدس، سکنجی، نیمبو پانی۔ ہاں، چھیتی کر لا نا۔ ماشاءاللہ جی، ساڈے کول جی آئے سی مہمان ساڈا گھر دیکھن واسطے۔ اوہ کہہ رہے سی کہ اسیں جدوں تہاڈا ولاگ دیکھدے سی نا، بھائی ہوریں مینوں دس رہے سی کہ جدوں تہاڈا ولاگ دیکھدے سی، اسیں روز سوچدے سی کہ ایہہ گھر کتھے ہے۔ ادھر میں پانی چھڑک رہیا سی، اودوں لنگھے سی۔ تے اک دن کہندا چھپرے دی جیہڑی آہ ہیگی نا، دب جیہی لائی، کہندا ایہہ دیکھیے تے اسیں کہ اوفو، ایہہ تاں آہ گھر ساڈے لاگے ہے۔ تے جی اوہ ہن اپنی فیملی نال آئے جی، ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے۔ چلو، خوشی ہوندی ہے کوئی وی بھین بھائی ساڈے کول آؤندا وا دیکھن۔ تے کوشش اوہناں نوں بڑی کیتی کہ چلو تہانوں سکنجی پلانے آں، لیکن اوہناں نے کہیا جی نہیں، پانی پی کے، فیر وی اوہناں نوں پانی پلا کے ہی بھیجیا۔ میں کہیا چلو جیہڑا ہے نا، مہمان خالی نہیں جانا چاہیدا۔ گرمی وی بہت زیادہ، پانی شانی کر کے ہٹے سی تے میں کہیا نا نال ہی نا گرمی ہیگی ہے تے نیمبو پانی بناندے، نیمبو پئے سی۔ کلا پانی نہیں چھڑکایا، کہی وی چلائی ہے، اک وی کٹیا، پانی وی چھڑکایا، مٹی وی اکو جیہی کیتی ہے۔ پسینہ فیر کنا آیا ہونا۔ آرام دے وچ ٹھنڈا نیمبو پانی بنان لگی۔ اچھا، انعام دے رہی ہے مینوں؟ ہاں۔ چلو چھیتی کر فیر۔ ہر چیز جی مقدس نے ایتھے چھڈ دتی، کیونکہ جیہڑا جی ساڈا جن ہے نا جنت گل، اوہ رون لگ گیا تے بس ہن اوہ اٹھ کے گئی ہے مقدس، ویہلی ہو جاندی تے فیر سکنجی بناندی ہے۔ سوں گئی جنت گل؟ ہاں جی۔ چلو، چھیتی چھیتی بنا لو۔ چلو جی، جیہڑے وی میرے بھین بھائی نے سکنجی پینی ہے، نیمبو پانی، آ جاؤ۔ گرمیاں دے وچ اکثر پنڈاں دے وچ جی ایہہ بندا ہے، مہمان آیا ہے تے اوہنوں جی سکنجی پلاندے سی، نیمبو پانی۔ تے ہن وی ایہی کم ہیگا۔ نمک کالا نہ پائیے؟ کالا پا لینا۔ چل ایہہ پا دے، کالا رہن دے فیر سہی۔ پت، ہن توں نا 10 منٹ انتظار کر لے، تیرا پاپا سکنجی پی لوے، کوئی خیال کر لے، تیری مہربانی۔ ادھر جی گھوٹنا پھرنا شروع ہو گیا۔ ایہہ ٹوکری جی تہانوں نظر آ رہی، اس ٹوکری دے وچ بھائی ہوریں جنت گل واسطے لے کے آئے سی گفٹ، کپڑے تے یعنی کہ چیزاں جو ایہہ جیہیاں۔ تے ایہہ ٹوکری جی خالی ہو گئی، ایہدے اوپر کپڑا لگا ہویا سی، اوہ اسیں لاہ دتا۔ تے میں ہن مقدس نال مشورہ کیتا ایہدے نال وی نا، پلاسٹک دے گملے ہوندے چھوٹے چھوٹے، اوہناں دے وچ قدرتی پھل لگے ہوندے، اوہ تن چار گملے لے کے نا چھوٹے ایہدے چ رکھ دئیے تے ایہنوں ایتھے ہی لگیا رہن دئیے یا ادھر کر دئیے تاکہ خوبصورت لگے گا پھل وچوں جدوں نکلن گے۔ آہا، کوئل، کوئل پھردی اج تاں وی ساڈے ویہڑے چ۔ ہے مقدس؟ اپنے ویہڑے چ ہی ہے، اپنے گھر آوازاں آندیاں گھروں باہر۔ ہاں، گھروں باہر، گھر جا رہی ہے نا۔ باہر جی دروازہ کھڑکیا ساڈا، پتہ نہیں کون آیا۔ بسم اللہ الرحمن الرحیم جی، آ جاؤ تہانوں سکنجی پلائیے جی۔ ایہہ دیکھو کنی مزیدار تے زبردست سکنجی ہے۔ توں پینی؟ الحمدللہ جی، بھابی ہوریں آئے، بیبے ہوریں، مومن، بھابی، باجی، امی تے عروت۔ اک تیری دوست ہے یا تیری آنٹی ہے یا کون ہے، وہ پوچھ رہی سی کہ عروت لوگوں کے چینل کا کیا نام ہے، چینل کا نام بتاؤ کیا ہے۔ چلو عروت دی زبانی سن لو جی۔ ہم لوگوں کا جی چینل تھا پہلے، اچھا۔ کریزی ٹورسٹ فیملی کے نام سے، بٹ پھر اس پہ میں ہی ولاگنگ کرتی تھی، بٹ پھر آگے جا کے نا میری کلاس بڑی ہو گئی، اس پہ مجھے زیادہ محنت کرنی پڑتی ہے۔ تو پھر چھوڑ دیا؟ تو پھر میں نے وہ چینل سارا ہی یعنی کہ ویڈیو ڈیلیٹ کر دی ہے، سارا کچھ ہی ختم۔ حالانکہ مونیٹائز چینل تھا، ان کو شوق ہی نہیں ہے دراصل۔ بچے ہیں نا، پڑھ رہے ہیں، پڑھنے کے بعد پھر بنانا ہے۔ ادھر چارپائی پہ بیٹھ جاؤ، کوئی کیڑا پتنگا آ کے لڑ جائے گا۔ ہاں جی امی، السلام علیکم۔ ایہہ جی ساڈی امی جان آ گئے، جنت دی نانو، بےبے، باجی۔ مومن کیا کر رہا ہے بھائی؟ ادھر سلام دعا تو کرو۔ Hi guys, how are you? کیسے ہیں آپ سب لوگ؟ اونچا بولو، کو پتہ کتنا۔ Hi guys, how are you? What are you doing here? I'm doing something. نیانے جی، نیانے دی عیاشی دی زندگی ہوندی اے۔ ماشاءاللہ جی، آپی ہونی آئے سی، بھائی ہونی آئے سی تے بہت مزہ آیا سیگا۔ تے شام جیہڑی نا ساڈی بہت اچھی ہو گئی، سارے فیملی اسی اکٹھے بہہ کے گپ شپ وی لائی تے امی نوں اسی اپنے کول ہی رکھ لیا سی تے بھائی ہونی چلے گئے سیگے۔ تے ہن جیہڑا نا اگے اسی اندر سوندے سی تے اج جیہڑا نا اسی باہر سوندے، کیونکہ اندر نا تھوڑی تلخی جیہی ہوندی سی، گرمی، باہر نا ٹھنڈا مٹھا موسم آ۔ اس کر کے چارپائیاں اسی ڈاہ کے تے میری رضائی ہو گئی، امی دی ڈبل کمبل ہو گیا تے عمران نے اپنے واسطے کھیس رکھیا، کیونکہ عمران دی چارپائی تھوڑی دور اے نا تے ساڈی ہیگی لاگے پنکھے دے، اس کر کے۔ جنت گل نوں میں نا ادھر ہی سائیڈ تے لٹایا، پہلے ادھر لٹایا سی تے اوہنوں ٹھنڈ لگدی سیگی، اس کر کے میں ادھر پا تا۔ میں کہیا چلو اوہنوں ٹھنڈ نہ لگے تے سکون نال سو جائے گی۔ اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔